حضرت محترم پاکستان دے اندروں ضلع ناروال دے اہل لال قصبہ تو کھن والی آواز اور بارڈرو پار دوسرے پنجاب دے اندر گونجن والی آواز پوری دنیا دے اندر سنی جان والی آواز عارفانہ کلام یعنی کہ صوفیانہ کلام بہت اعلیٰ انداز نال پیش کرتے نے اللہ انہ دے لہن دے اندر اور زیادہ برکات عطا فرمائے۔ میں عرض کرنا چاہوں گا کہ ماشاءاللہ ساڑی اس علاقے دا اہل لال دا یونین کونسل خان خاصہ دا تحصیل ضلع ناروال دا ماشاءاللہ پورے پاکستان دے اندر پوری دنیا دے اندر انہوں نے نام روشن کیتا ہے۔ اللہ انہوں دے لہن دے اندر اور زیادہ برکات عطا فرمائے کہ خان خاصہ والے بلال بھائی نال محبت کر دینے اہل علاقہ انہوں نال محبت کر دینے جی میں پوری دنیا انہوں نال محبت کر دیئے انہوں نال ود کے انہوں دے علاقے والے انہوں دے پنڈ والے انہوں دے یونین کونسل والے انہوں دے ضلع والے انہوں نے محبت دے دینے بے بول دے دی تینو خبر ہے نا جیڑا نت تیرے وچ بول دائے پلایا پھرے ٹولے باہر سنو وانگ مرگیاں دے کوڑا پھول نائے پلا بجہاں وچ ہے او کون تیرے شاید او ہووے جنوں ٹول نائے بلے شاہ جدا نہیں رب تے تو آپے واز مارے آپے بولنائے پڑھ علم ہزار کتاباں تو نام رکھا لے قاضی ہاتھ وچ پھڑ کے تلواراں تے تو نام رکھا لے غازی مکے مدینے گم پھر آیا تے تو نام رکھا لے حاجی بلے شاہ تو ککھ نہیں کھٹیا جے تو یار نہ کیتا راضی کہ مٹی